چودھری اخلاق ڈنگیا والے دی کتی چتری تے نصیر وزیر آباد دی کتی جناب ساوی خان سجاول ٹونے تو جناب کتیاں دوے اپنیاں ساوی کتی چوری بشیر دی تے جناب ڈبا کتا کڈی پوچھلی والا جناب بیب اکبر جوڑیا ہوا چودھری بیب اکبر جوڑیاں تو جناب جوڑی جناب تی کتا نکو ایسا چودھری نکا نکا ہاں کدھر
برابر کے کر رہے کاری کاری پھیرا نہیں پھیرا پیا اونجی او پانی ڈال دی برابر کے کر رہے ایویں برابر کا چھڑا تے لگ گیا کتے دا بابا کوئی تم کتے دوے برابر ہی نہیں کیڑا اے واڑی وا اے آ جڑے کیڑا نہیں اے سن پتہ تیری بشیر نہ گل پیا کرنا بڑا برابر اے کتی نال اے ڈبی نال پجدہ پیسہ وہ پجدا پیا کالی کتی آئی نہیں یہ کالی کتی ہے